حضرت وہب بن زید بصری رحمت اللہ تعالی علیہ آپ فرماتے ہیں، وہب بن زید بصری رحمت اللہ تعالی علیہ آپ فرماتے ہیں کہ میں جدو حجر ارادے دے نال گیا، میں جا رہا ہوں اور فقیہ ابو لیث سمرقندی رحمت اللہ تعالی علیہ آپ نے اپنی کتاب تنبیہ الغافلین کے اندر نقل فرمایا، آپ فرماتے ہیں میں جا رہا ہوں، جب حجر ارادے نال جا رہا ویکھیا میرے نال ایک نوجوان بیٹھا درود پاک پڑھی جا رہا ہے، درود پاک پڑھی جا رہا ہے، آپ فرماندے نے جب اگے چلے گئے جا کے ویکھیا وہ نوجوان جب چلتا ہے جب کعبۃ اللہ کا طواف کرتا ہے تلبیہ نہیں پڑھتا درود پاک پڑھتا ہے، میں ویکھیا ایک قدم اٹھاندا ہے دوسرا رکھن تو پہلے وہ نوجوان درود پاک پڑھتا ہے، میں ویکھیا ہر موقع دے اوپر صفا مروہ دی سائی دے درمیان وہ جوان درود پاک پیا پڑھتا ہے، جب واپسی آئے واپسی پلٹے پھر ویکھیا وہ جوان میرے نال ہی سواری دے سوار ہے، محبت نال سبحان اللہ دی آواز ہونی چاہیے، جوان میرے نال ہے درود پاک پڑھتا پیا، جب درود پاک پڑھتا پیا میں ویکھیا میرے کولوں ریا نہ گیا، میں پوچھا جوانا تو کون ہے اور اس دے اندر راز کی ہے کہ تو تلبیہ نہیں پڑھیا درود پاک پڑھیا ہے، تو کوئی اور عبادت نہیں کیتی ہر موقع دے اوپر درود پاک پڑھیا ہے، جوان کہن لگا کہندا ہر کسے نو گل نہ دسنی سی تے نہ دسنی ہے، تساں چونکہ رب دے ولی ہو چنگے بندے ہو نیک بندے ہو تواڈے نال مینوں محبت ہے مینوں پیار ہے، اے وہب بن زید بصری آو ذرا میں تانوں دسنا وا میں درود پاک کیوں پڑھنا وا، آپ کہندے نے میں پوچھیا کہن لگا اے وہب بن زید بصری بابا جی میرے اُتے درود پاک دی حقیقت واضح ہو گئی ہے، حقیقت واضح ہو گئی، پوچھا کیویں واضح ہوئی، کہن لگا اے وہب بن زید بصری جدوں میں پہلی مرتبہ حج دے ارادے دے نال آیا اپنے باپ دے نال آیا میرا باپ مینوں لے کے آیا، جدوں حج کیتا حج کرن تو بعد واپسی جا رہے ہیں راستے دے اندر میرا باپ بیمار ہو گیا ہے، میرا والد بیمار ہویا، بیماری نے شدت اختیار کیتی، بیماری نے شدت پکڑی، پھر وہ ویلا آیا جس ویلے دا سب نو انتظار ہوندا ہے، عرف کھڑی میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ آپ ترجمانی کر گئے نہیں، آپ فرما دے نے دیگر ٹلی ہوتے شام پیا اے سب کرانو آئے او نہیں آئے اور پھر محمد جتے موت نہ پھیرے پائے جتے موت نے پھیرے پائے، او جوان کہندا ہے وہب بن زید بصری میرے باپ دا انتقال ہو گیا میرے باپ دا وصال ہو گیا، جدو میرا باپ فوت ہو گیا میں اچانک ویکھیا جیویں میرے باپ دا چہرہ سیاہ ہونا شروع ہو گیا، میرے باپ دا چہرہ ویکھن دے قابل نہیں رہیا، میں بڑا پریشان ہاں، پریشانی دے عالم دے اندر میں سوچنا وا پیا اپنے علاقے دے اندر جاواں گا لوکاں نوں باپ دا چہرہ وکھاواں گا، لوگ دیکھ کے طرح طرح دیا گلاں کرن گے، حج کر کے آ رہی ہیں نیک مقام تو آ رہی ہیں چنگی جگہ تو آ رہی ہیں، پتہ نہیں کتا بڑا گناہ گار تے کتا بڑا پاپی ہیں، اللہ نے انہوں پھر بھی نہیں بخشیا، رب نے انہوں پھر بھی نہیں بخشیا، میں پریشانی دی عالم دے اندر ہوں، حتیٰ کہ میں اپنے باپ دا چہرہ اپنے باپ دا سار اپنی گود وچ رکھیا ہوں، میں اُتے کپڑا پا دیتا ہوں، جب میں اُتے کپڑا پایا میں کپڑا پایا پریشانی دے عالم دے اندر ہوں سوچتا ہوں پیا اچانک میری اکھ لگ گئی ہے مینوں اونگ آ گئی قسمت دا ستارہ انگڑائی لے کے چمک اٹھیا ہے، ایک حسین و جمیل صورت والا حسین و جمیل صورت والا سفید لباس والا ایک
شخص آیا، انہیں آ کے میرے باپ دے چہرے تو پردہ ہٹایا۔ سمجھ نہیں آئی؟ میرے باپ دے چہرے تو پردہ ہٹایا، بس جدو پردہ ہٹایا نورانی ہاتھ جدو میرے باپ دے چہرے تے پھیریا، میرے باپ دا چہرہ او چہرہ جڑا کالا سیاہ ہو چکیا، جڑا ویکھن دے قابل نہیں رہیا۔ جدو اس جناب والا حسین و جمیل صورت والے نے ہاتھ پھیریا، میرے باپ دا چہرہ انج چمکن لگ پیا جویں چودھویں رات دا چن چمکا ماردا اے، میری دستگیری کرنے والے اج میری مدد کرنے والے جاندیا جاندیا مینو دس کے جا تو ہے کون، تون بس مینو پھر دسیا گیا۔ جدو میں پیچھے پلٹ کے ویکھیا، جدو پیچھے پلٹ کے ویکھیا میں خوش آیا، او چہرہ دیدار پاک کیتا، اس وقت میرے اندر ہمت نہ رہی، مینو جواب ملیا میں تیرا بھی تیرے باپ دا بھی نبی ہاں، میرا بھی نبی ہاں تیرے باپ دا بھی نبی ہاں۔ تیرا باپ گناہگار سی، تے بہت بڑا گناہگار سی، تیرا باپ ہے گناہگار سی پر اس نو ساڈے نال بڑا پیار سی، درود پاک پڑھدا سی، درود پاک دی کثرت کردا سی، تے جیڑا ساڈے نال پیار کرے اساں نو پریشان نہیں ہون دیندے، اساں نو پریشان نہیں ہون دیندے، تینوں وی پیار ہے، تیری اس پریشانی دی حالت دے اندر اج مدد کیتی ہے، تو بھی خوش ہو جا، تیرا باپ بھی خوش ہو جائے۔ سبحان اللہ۔